لو جی، پنجاب حکومت نے اک واری فیر اپنے اوس وزیر نوں اطلاعات دا قلم دتا اے، جیہدی سیانپ توں بیربل تے جگتاں توں فیصل آبادی وی پناہ منگدے نیں۔ اج جو نا قیصر پیا نوں جو نا اوہ فیاض چوہان نہیں ملن لگا جو نا۔ تاریخ دا ایہہ عظیم کردار، ساڈا تے تہاڈا سب دا ہیرو فیاض الحسن چوہان اے۔ واہوا دناں توں ایہہ وزارت پھکی پھکی تے ہومیوپیتھک دیاں گولیاں جیہی لگ رہی سی، پر چوہان ہوراں نے ٹارزن وانگر واپسی کر کے سب توں پہلاں تے اپوزیشن دا ٹکا کے لتاڑا کیتا تے فیر بزدار ہوراں چوں اوہ اوہ خوبیاں لبھیاں جنہاں دا بزدار ہوراں نوں آپ وی پتہ نہیں سی۔ چوہان ہوری نکے موٹے ٹیشن تے تاں کھلوتے ہی نہیں، سدھا جا کے شیر شاہ سوری نال ہی بزدار ہوراں نوں ملا چھڈیا۔ شیر شاہ سوری کا تو ہم سنتے تھے، آج تک ہم شیر شاہ سوری کی تعریف کرتے ہیں، آج تک۔ سردار عثمان بزدار صاحب کی تعریف کرتے ہوئے پتہ نہیں کیوں کچھ دوستوں کے، مخالفین سے لے کے کچھ دوستوں کے جو ہے نا وہ زبان بھی جلتی ہے، پر بھی جلتے ہیں کہ بھائی، کیا پہلی دفعہ پنجاب کے اندر یہ نہیں ہوا؟ پہلی دفعہ ہوا ہے کہ لنگر خانے بن رہے ہیں، لاکھوں لوگ مفت کا کھانا کھا رہے ہیں، بے آسرا، بے سہارا، جن کے پاس چھت نہیں ہے، شیلٹر ہومز ہیں، پناہ گاہیں ہیں، وہ لوگ کہ جن کو رات کو سونے کے حوالے سے، وہ غریب، بے آسرا، بے سہارا، بے چھت لوگ، وہ آج جو ہے وہ اچھے سکون کے ساتھ اپنی رات بسر کر لیتے ہیں۔ تو شیر شاہ سوری کی طرح سردار عثمان بزدار صاحب کو بھی جو ہے وہ خراج تحسین ہمیں پیش کر دینا چاہیے۔ بھاگ لگے رہن تے دوارے وسدے رہن۔ اوہناں دی واپسی تے ہور کوئی خوش ہووے نہ ہووے، صندل خٹک تے حریم شاہ ضرور کیکلی پاؤندیاں ہون گیاں کہ چلو اک واری فیر چوہان ہوراں نال ہاسے ماحول دی 12 ٹہنی کھیڈ لین گیاں۔ السلام علیکم سر۔ سر، آپ کو میں نے دیکھا تھا جگہ پہ کہ آپ وہاں پر بارش میں ننگے پیر چل رہے تھے آپ۔ وہ کیا سین تھا؟ وہ کیا جگہ تھی؟ وہ کیا تھا؟